السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان هو الا وحی یوحی۔ اللہ تعالی دی حمد و ثنا، درود و سلام امام اعظم مرشد اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ، ذرا گج کے کہو صلی اللہ، بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ حضرات، رات دا کافی سارا حصہ بیت چکا ہے، ملک دے نامبر علماء خطاب فرما گئے نے۔ میرے تو قبل مناظر اسلام حضرت مولانا حافظ محمد عمر صدیق صاحب حافظہ اللہ تعالی انتہائی خوبصورت شاندار بیان خطاب فرما چکے نے، اور میرے بعد انشاءاللہ مناظر اسلام خانوادہ علیہ رسول بطل حریت حضرت علامہ سید طیب الرحمن زیدی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما نے۔ انشاءاللہ شاندار بیان ہوئے گا، اور بابا تبلیغ پاکیزہ دماغ دی بہترین سوچ بابا بلوچ حضرت مولانا قاری محمد یاسین صاحب بلوچ حافظہ اللہ تعالی وہ بھی تشریف فرمانے۔ انشاءاللہ حضرات جتنا وقت پہلے گزارے ہے تو یا مزید بہو گئے، انشاءاللہ یہ ٹائم تو اڈا بیکار نہیں جائے گا۔ اچھی کہہ دو انشاءاللہ، کہہ دو انشاءاللہ یہ ٹائم عبادت بن جائے گا، عبادت دی روح اور جان بن جائے گا۔ مناظر اسلام امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع شیخو پورہ حافظ عبدالباسط شیخو پوری صاحب حافظہ اللہ تعالی، اور اہل حدیث یوتھ فرست کارکنان مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ اور قائدین، اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ سچی ذات مدینے والے دی، سچی بات مدینے والے دی صلی اللہ علیہ وسلم، حضور دی بات بھی سچی، حضور دی ذات بھی گج کے بولو سچی، قرآن بھی وہی، نبی پاک دی حدیث بھی وہی، قرآن بھی حق اور سچ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان چو باتاں نکلیاں ہویاں بھی سچ نے۔ حضرات، قرآن پاک کوئی پشین گوئی یا کوئی مستقبل دی خبر بیان کرے، وہ خبر بھی حق اور سچ ہے۔ اگر نبی پاک اپنی زبان چو کوئی پشین گوئی فرمان یا کوئی مستقبل دی خبر بیان کرن، وہ خبر بھی حق اور سچ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں خبراں بھی پوریاں ہوندیاں نے تے قرآن پاک دیاں خبراں بھی پوریاں۔ امیاں اخبار پڑھ دے ہو، فیس بک ویندے ہو، اکثر خبراں جھوٹیاں، کوئی سچی، اکثر جھوٹیاں
قرآن پڑھیا کرو خدا دی قسم قرآن پاک دیاں ساریاں خبراں سچیاں حدیث مصطفیٰ پڑھیا کرو سنیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان چو جتنیاں باتاں نکلیاں نے او سچیاں نے حضور دیاں ساریاں خبراں سچیاں قرآن بھی وہی حدیث مصطفیٰ بھی بولو وہی میں صحیح البخاری جو ایک روایت پیش کرا اور حضرات اندے تو علاوہ 2 اور کل 3 حدیثاں سنا کے انشاءاللہ بات ختم کرانگا ادھر میری طرف دیکھو امیر المومنین عمر ابن خطاب سب کہہ دو رسی اللہ ذرا ایک بری جاگو محبت نہ کہہ دو رسی اللہ تعالی عنہ امیر المومنین عمر ابن خطاب نے تے اے صحیح البخاری دی روایت مدینہ شہر بدری صحابی جڑے میدان بدر اندر حضور دے نال شامل ہوئے نے انہاں بدریاں صحابیاں دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اے نبی پاک دے چاچے دا پتر ہے عمر تھوڑی جی چھوٹا جا صحابی اے بدری صحابہ کرام دے اندر بیعت کردا تے ساتھیاں کیا امیر المومنین عبداللہ ساڈے بچیاں ورگا ساڈے پتراں ورگا اے ساڈے برابر بہندا ہے تے تساں اپنی مرکزی شورا دا اینو رکن بنایا ہے اے کوئی گل مناسب نہیں سانو گل کوئی چنگی نہیں لگی اے بدر والے او ساتھی نے جڑے نبی پاک نہ شامل ہوئے آسمان تو رب نے چاتیاں مار کے فرمایا سونیا جڑے بدر اندر آئے نے تو اڈے ساتھی اج دے بعد کوئی بھی عمل نہ کرن میں رب نے انہاں دے نام جنت الاٹ کر دیتی ہے انہاں دے مقام دے کیا کہنے تے عبداللہ نکی جی عمر چھوٹا جا صحابی پتراں ورگا ساڈے بچیاں ورگا ساڈے اندر بہندا ہے اے اعتراض کیتا امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے فرمایا اور ساتھیو عبداللہ دی عمر نہ ویکھو اللہ پاک نے جو علم حضرت عبداللہ نو عطا فرمایا ہے بڑے بڑے جیے صحابہ اس مقام تے نہیں پہنچ سکے علمی حیثیت چیک کرن واسطے امیر المومنین عمر ابن خطاب نے ایک سوال کیتا ہے حضرات ذرا غور کرنا عبداللہ بن عباس دی علمی حیثیت دا اندازہ لگانا رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دا جڑا فہم و فراست اللہ پاک نے عطا فرمائی ہے ذرا اس بات تو اندازہ لانا حضرت عمر فرماندے نے ساتھیو میں سارے دے سامنے ایک سوال رکھنا چاہنا سوائے حضرت عبداللہ بن عباس تے سارے نو اجازت ہے اس سوال دا جواب دیو لیکن عبداللہ بن عباس خاموش رہیں گے وہ سوال کیے سوال دے اندر حضرات قرآن پاک دی ایک سورت دی تلاوت کی تھی سنو اتیمہ پارا امیر المومنین تلاوت کر رہے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا اے چھوٹی جی سورت دی تلاوت کی تھی اذا جاء نصر اللہ والفتح امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو اے قرآن پاک دی سورت دی تلاوت کر کے فرمان دینے اور نبی پاک دیو یارو نبی پاک دیو ساتھیو اس صورت اندر اللہ پاک کی بیان کرنا چاہتے نے اس صورت اندر کیڑا مسئلہ بیان ہو رہے ہیں اللہ پاک کی طرح اشارہ کر رہے نے اے ذرا دسونا بعض صحابہ خاموش رہے چند بول کے آندے نے امیر المومنین جدوں اللہ پاک کامیابی دے دے وے فتح دے دے وے فتح دے بعد توبہ استغفار کیتی جائے اللہ پاک دا ذکر کیتا جائے رب نو راضی کیتا جائے جدوں اللہ پاک دی مدد آ جائے پھر توبہ استغفار تے رب دے شکر ادا کیتے جان چند ساتھی خاموش رہے کئیاں نے اے جواب دیتا امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو اے صحیح البخاری جے فرماندے نے ساتھیو اے سوال میں ہن عبداللہ بن عباس دے سامنے کرنا جانا تے حضرت عمر ابن خطاب فرماندے نے نبی پاک دے چاچے دے پترا اوہ عبداللہ بن عباس گل سن لے اذا جاء نصر اللہ والفتح اس صورت اندر اللہ پاک کی بیان کرنا چاہتے نے مسئلہ
مسئلہ کی بیان ہو رہا ہے، اشارہ کدھر ہو رہا ہے، کیڑیاں خبراں بیان ہو رہی ہیں۔ تے عبداللہ بن عباس گل سن کے رون لگ پے، اکھاں جواں سو ڈل پے، رو کے آندے نے امیر المومنین اس صورت اندر اللہ پاک نے آمینہ دے لال دی وفات دا تذکرہ کیتا ہے، حضور دی رحلت دا تذکرہ فرمایا، آمینہ دے لال دی وفات دا تذکرہ کیتا گیا ہے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اے گل سن کے خدا دی قسم اچھی بول کے اندے نے ساتھیو میرا علم بھی یہی کہہ رہے ہے، اس صورت اندر اللہ پاک نے آمینہ دلال دی وفات دیاں خبراں دتیاں نے، حضور دی رحلت دا تذکرہ فرمایا ہے۔ امیاں میں گزارش کرنا چاہنا حضرت عبداللہ بن عباس نو اللہ پاک نے جڑی فہم و فراست عطا فرمائی ہے، بڑے بڑے صحابہ اس مقام تے نہیں پہنچ سکے، فرمایا صورت اندر نبی پاک دی رحلت دی طرف اشارہ ہو رہا ہے، آپ دی وفات دی طرف اشارہ ہو رہا ہے۔ یہ صحیح البخاری ہے، حضرات بخاری دیاں دو روایتاں اور سن لو تے میں کل مکان لگا۔ امام کائنات جناب محمد، ذرا ایک واری بان چوک کے کہہ دیو صلی اللہ، ذرا چکو بان صلی اللہ علیہ وسلم، میرے تیرے مرشد پاک ربیع الاول دی بار آئے، ادھر میری طرف کھیا جے سوموار دا دن تے میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ، اے صحیح البخاری جے، آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ، اے ربیع الاول دی بار آئے تے بیٹی میرے پاک پیغمبر دا پیغام سن کے ابو جی دے کول آئی تے میرے مرشد پاک فرماندے نے بیٹیے نہیں میری دھیے فاطمہ، میں تیرا بابا ان قریب دنیا تو جا رہا ہوں، میں تینوں جدائیاں دے کے چلا ہوں۔ اے پہلی خبر نبی پاک نے بیان کی تھی، اپنی وفات دی خبر بیان کی تھی ہے، فرمایا بیٹی فاطمہ ہن میری تیری جدائی ہون والی، میں دنیا تو جا رہا ہوں۔ ابو دی وفات دی گل سنی تے بیٹی رون لگ پئی۔ امام کائنات دی رحلت دا تذکرہ قرآن اندر ہے، انکا میتن و انہم میتون، آمینہ دلال دی رحلت دا تذکرہ قرآن اندر ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ امام کائنات دی رحلت دا تذکرہ قرآن اندر وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائے ماتا او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ آمینہ دلال دی رحلت دا تذکرہ، وفات دا تذکرہ تے جگاں دے پیر نے فرمایا اے میری بیٹی فاطمہ میں تیرا بابا ان قریب دنیا تو جا رہا ہوں۔ اے پہلی خبر بیان کیتی، اپنی وفات دا حضور نے تذکرہ کیتا تے بیٹی رون لگ پئی، بیٹی رون لگ پئی تے میرے آقا نے نالی دوجی خبر بیان کر دیتی ہے، فرمایا بیٹی فاطمہ نہ پریشان ہو، جدوں میں تیرا بابا دنیا تو چلا جاواں گا میرے بعد میرے خاندان وچوں سب تو پہلا جنت اندر تو میرے نال آ کے ملاقات کریں گی۔ بیٹی میرے بعد جنت اندر میرے خاندان چوں سب تو پہلا تو آ کے ملاقات کریں گی۔ اے دوجی خبر بیان کر دیتی۔ امیاں پہلی خبر کیویں پوری ہوئی؟ ربیع الاول دی بار آئے، شدت چاشت دا ٹائم ہے، آمینہ دلال نے ہاتھوں تانو چکے نے، امی عائشہ صدیقہ رضی اللہ
اللہ تعالی عنہ دی گود اندر حضور دا سر مبارک امام کائنات پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی 12 ربیع دی صبح نور اجالا سی 12 ربیع دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دیں اللہم بالرفیق الاعلی سی آستا آستا آمینہ دلال دیاں مٹھیاں زمین تے لگ گئیاں روح پرواز ہو گئی ہے حضرات بیٹی فاطمہ روندی پئی ہے بیٹی کیوں نہ روئے جندہ باپی دنیا تو چلا گیا ہے امیہ اے ربیع الاول دی 12 ہے خدا دی قسم بیٹی فاطمہ دی اکھاں جو آنسو جاری نے امیہ تے بیٹی ہے ذرا صحابہ دا حال ویکھیا جے پورے مدینے اندر غم دی فضا چھائیے ایک بکریاں چران والا بکریاں دا چھیڑو بکریاں لے کے جا رہے ہیں کدی زمین تے ڈگ دائے کدی اٹھ دائے کدی زمین تے ڈگ دائے حضرت ابو بکر فرماندے نے اور پتیجے آئے یار گل کیے کدی ڈگنا ہے کدی کھڑا ہونا ہے اے رو کے آندہ ابو بکر اے چاچا کیا تو سن نہیں ہو جان دے آمینہ دلال سانو یتیم کر گئے نے حضور دنیا تو تشریف لے گئے ابو بکر پیارے نو پتہ لگا دوڑ کے بیٹی عائشہ دے حجر اندر بیٹی عائشہ دے کر دے اندر آئے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جسد پاک دے اوپر سفید یمنی تاری دار چادر دیتی ہوئی ہے حضرت ابو بکر اندر آئے میرے آقا علیہ السلام دے میرے مرشد پاک دے چہرے تو کپڑا ہٹایا نالے متھا چمی نالے ابو بکر روئی جاند ہے نالے متھا چمی جاند ہے تے رو کے کئی جاند ہے اور ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینو سونے رفیق نے یہ ربیع الاول دی 12 ہے ادھر کے ایک بندہ دوڑ کے آیا آندہ ہے ابو بکر عمر نو پتہ نہیں کی ہو گیا ہے عمر تلوار پکڑ کے مسجد اندر کھڑا ہے عمر کہہ رہے ہیں جیڑا بندہ کہے گا آمینہ دلال دنیا تو چلے گئے میں ان دی گردن اڑا دیاں گا ابو بکر مسجد نبی اندر آئے ممبر تے چڑھ گئے خطبہ دے رہے نے خدا دی قسم لوگوں مسلک اہل حدیث دی دعوت تے غور کرنا ساڑھے پیغام نو نوٹ کرنا اور اختلافات چگڑا ہن قرآن تے مکن لگائی کعبہ دے رب دی قسم اختلاف قرآن پاک تے مک گیا حضرت ابو بکر قرآن پڑھتے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ عمر ابن خطاب دیاں لتاں جواب دے گئیاں زمین تے گر گئے سمجھ گئے جان گئے واقعہ حضور دنیا تو تشریف لے گئے اے ربیع الاول دی 12 ہے ایک بندہ دوڑدا آیا آندہ ہے ابو بکر بلال نو اللہ جانے کی بن گیا بلال تے گلیاں دے اندر ڈگدا پھرتا ہے آؤ ذرا بلال نو سمجھاؤ حضرت ابو بکر تر پہ رضی اللہ تعالیٰ نو فرمایا بلال پیارے کی گلے بلال روئی جمد ہے اندہ مرشد میں نو نظر نہیں آ رہا ممبر خالی مسلح خالی بلال فرماندے نے میرا دل نہیں ہو لگدا تے ابو بکر رو کے فرماندے نے بلال او نبی پاک دیو یارو اپنے آپ نو سامبو مسجد میں بڑھا ابو بکر اور صدمے برداشت نہیں کر سکتا یار حوصلہ کرو تے بلال
بلال رو کے آندے نے ابو بکر میں امیہ دا غلام سا تو میں نو خریدی اپنی غلامی لئی یا اللہ پاک دی رضا لی خرید کے آزاد کیتا ابو بکر آندے نے بلال پیاریا یار کنج دیاں گلاں کری جانا ہے میں تے تینو اللہ پاک دی رضا لی خرید کے آزاد کیتا ہے بلال فرماندے نے ابو بکر آزاد بندے مرضیاں دے مالک ہوندے نے میرا مدینے دل نہیں لگدا بلال روئی جاندے تے کئی جاندے نے اور کہندا بلال راتاں کالیاں آئیاں نے کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدا نہیں یہ تے صحابہ اکرام دا حال اور شیخو پورے دیو باسیو ایک نبی پاک دی اونٹھنی نبی پاک دی ڈاچی جن دا نام عزبا گلیاں دے اندر ارڑان دی پھر دیئے میرے مرشد پاک دی جدائی اندر کدے آقا دے بوئے تے جاندی حضور نظر نہیں ہوندے روندی روندی مسجد دے نبی دے دروازے تے ہوندی صحابہ پٹھے پاندے نے اے آسمان دی طرف ایک کے روندی ہے صحابہ پانی پلاندے نے ڈاچی آسمان دی طرف ایک کے روندی ہے میرے مرشد دے بعد پٹھے تے چارہ نہیں کھاندی مولانا گرجاکی مرحوم رحمت اللہ علیہ نور حسین گرجاکی ساڑھا بابا گجرہ والے دا رحمت اللہ علیہ حضرات بڑی پیاری گل سمجھا گئے اے نبی دی ڈاچی صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی تھی پچھے نہ پیندی نہ کھام دی اے گلیاں دے اندر پھرے ایویں ارڑام دی میرا سوار دسے نہیں بھکی ترہائی کدے مسجد وال جام دی آقا نہ دسے پھر کار والے آم دی ویخ آسمان بلے ہنجو بہام دی مر گئی او 15 روز تائیں حضرات ربیع الاول دی 12 صحابات غم دی فضا کاش آج دیا مسلمان میرے ویرہ حضور دے مقام نو جانے ہوندا خدا دی قسم آج دیا انسان میرے مرشد دی حیثیت نو جانے ہوندا کوئی ربیع الاول دی 12 نو بانسریاں نہ بجاندا کوئی توتیاں تے باجے نہ بجاندا موٹر سائیکل دیاں بانسریاں کٹ کے گلیاں دی اندر نہ دوڑاندا خدا دی قسم جے نہ پہچانے او روندے پینے تو جشن منائی جانا ہے اے صحابہ نے ذرا بیخ سکی بیٹی فاطمہ دا کی حال ہے خدا دی قسم ابو دے بعد رو رو کے نہ ڈالنے اور جان دے نا فاطمہ دا سکا ماں جمع ویر کوئی نہیں جڑا پین تے سر تے ہاتھ رکھ کے دلا سے دے وے فاطمہ دی ماں جمعیہ 3 بہنہ بھی دنیا تو چلیاں گئیاں سکی ماں خدیجہ بھی دنیا تو تر گئی ایک باپ محمد صلی اللہ علیہ وسلم وہ بھی جدائیاں دے گئے پھر باپ عام نہیں نبیاں دے نبی نے کائنات دے سردار ایک نبوت دا تاج تے دوجا ختم نبوت دا تاج بیٹی ابو دی جدائی اندر رو رہی روایات اندر ہوندہ ہے حضور دے بعد بیٹی فاطمہ 6 مہینے زندہ رہی ایک دن بھی کدے ہسی نہیں ابو دی جدائی اندر روندی رہندی ہے ٹر گئے باپ محبتاں والے تے لے گئی نالے ہاسے دل نہیں لگدا محمد بخشا جائیے کیڑے پاسے اے ابو تر گیا سیدہ فاطمہ رو رہی خدا دی قسم کدے سوچی ہے حسنین کریمین دے دل تے کیا گزر دی ہوئے گی
ربیع الاول دی 12 حسنین کریمین دے دل تے کیا گزردی ہوئے گی، بیٹی دے دل تے کیا گزردی ہوئے گی۔ میں دعا کرنا چاہنا ہے جنہ دی ابو زندہ نے رب خدمت دی توفیق دے وے، بیمار نے تے رب تندرستی دے وے، جنہ دی ابو تر گئے اللہ قبرانو جنت باغ بنا دے۔ آمین کہہ دیو ذرا آمین۔ بابل ورگے پیار دلا سے لب دے نہیں، بابل ورگے پیار دلا سے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ باپ دے سر تے تیاں موجاں مار دیاں، باپ دے سر تے تیاں موجاں مار دیاں، ٹر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیاں، اپنے ویر بھی نہ دے آکھے لگ دے نہیں، اپنے ویر بھی نہ دے آکھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ باپ مرن تے سارے حوصلے ٹہ جاندے، باپ مرن تے سارے حوصلے ٹہ جاندے، پتر تیاں وچ مصیبتاں پہ جاندے، لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ ابو دی شفقت کی ہے، ابو دی محبت کی ہے، اے جملہ ذرا دھیان نہ سنیا جے، اپنی اولاد دی ہر گل سہ جاندے، اپنی اولاد دی ہر گل سہ جاندے، اور بھی ہوئیاں دل دیاں دل وچ لے جاؤ، اپنی اولاد دی ہر گل سہ جاندے، اور بھی ہوئیاں دل دیاں دل وچ لے جاندے، کسے بھی دکھ تو بچیاں کولوں بچ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ وما محمد الا رسول قد خلت من قبل الرسل، پہلی خبر پوری ہو گئی، حضور دنیا تو تشریف لے گئے، آپ دے 6 ماہ دے بعد خدا دی قسم سیدہ فاطمہ دنیا تو تشریف لے گئیاں، جا جنت اندر اپنے باپ نال ملاقات کی تھی۔ امیاں ایک خبر قرآن چوں 3 خبراں حضرات میری طرف کو حدیث مصطفیٰ چوں بیان کیتیاں نے، کعبہ دے رب دی قسم قرآن دیاں خبراں بھی سچیاں، آمینہ دلال دی زبان چوں نکلیاں خبراں بھی سچیاں، کیوں؟ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو، قرآن بھی حق اور سچ، نبی پاک دی بات بھی گج کے بولو، حق اور سچ۔ ماشاءاللہ ساری رات دے بیٹھے ہو تے ہن جدوں ساڈی واری آئی ادوں تسی تھک گئے ہو، میں تہاڈی جان چھڈن لگا، 2-3 فرمائشی جملے ذرا محبت نہ پیار نہ ذرا میری جواب دیو خا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن بھی حق اور سچ تے نبی پاک دی زبان چوں نکلیاں باتاں بھی بات چوک کے کہو حق اور سچ۔ ذرا محبت نہ 2-3 جملے سنو تے ذرا پیار محبت نہ جواب دینا ہے۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ، درود پاک پڑھو، پچھلی رات دا ٹائم ہے ذرا پڑھو درود پاک صلی اللہ علیہ وسلم۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، اللہ دی بات سمان
ہے چرچا عام محمد دا سب نام پیا نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ قاری اسماعیل عتیق صاحب قاری اسماعیل عتیق صاحب سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا سر مال دی اس نو لوڑ نہیں کسے شے دیو تے تھوڑ نہیں سر مال تے شائیاں بھول پیندا سر مال تے شائیاں بھول پیندا جو بنتا غلام محمد دا جو بنتا غلام محمد دا سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا اگلا جملہ بڑا کمال انج سمجھو دے اندر 100% کرنٹ میرے مرشد پاک کول جڑا بندہ آ جاندا سنگ دل بھی کول جے آ جاندے سنگ دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ شان مصطفیٰ مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم حضرات میری گفتگو دے اندر جڑے ہون تک نہیں بولے انشاءاللہ میرا ایمان ہے اے جملہ سن کے وہ بھی سینے دا زور لا کے سبحان اللہ کہن گے انشاءاللہ اے پہلے جملہ تیان نہ سنو حضرت بلال نو ڈانگا وج رہی ہیں بلال نو مارا پہ رہی ہیں لتاں نو رسے پا کے کسیٹیا جا رہے ہیں لتاں تے سوٹے ڈانگا وج رہی ہیں اگ دے پل تے کوئلیاں تے کسیٹیا جا رہے ہیں بلال مارا کھا کے رضی اللہ تعالیٰ نو اچھی اچھی بول کے کئی جاندے نے ہر ظلم گوار ہے جگدا ہر ستم گوار ہے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا ہر ظلم گوار ہے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے سر عام نعرہ محمد دا سب نام ذرا چاش نہیں آئی میرے حضرات جڑی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ گل کر رہے نے ان دی ترجمانی میرے شیخ حافظ عمر صدیق صاحب حافظ اللہ تعالیٰ فرما گئے نے حضرات میرے مسلک دی دعوت ہے یہ ساڈا منہج ہے یہ ساڈا پیغام ہے لا الہ الا اللہ حضرت بلال نے ڈانگاں کھا دیاں مارا کھا دیاں خدا دی قسم توحید و سنت نال غداری تے بے وفائی کیتی بولو اور توحید و سنت دا علم جڑا اٹھایا ہے مارا تے ظلم برداشت کر لیا ایک انچ بھی ڈانگاں کھا کے توحید و سنت تو اگے پیچھے ہوئے گج کے بولو ماشاءاللہ کرسیاں تے بہ کے تسی نہیں بول دے پہ حضرت بلال ڈانگاں کھا کے اللہ احد محمد الرسول اللہ تے ترانے حضرات جس طرح میرے شیخ رانا محمد شفیق خان پشروری فرما رہے سن کہ لا الہ الا اللہ دی بنا تے ملک پاکستان نو حاصل کیتا گیا بعض لوگ اس دعوت نو اجے جرم سمجھتے نے اس دعوت نو حضرات جرم تے گناہ سمجھتے نے خدا دی قسم مرکزی جمعیت اہل حدیث پرستہ بچہ بچہ جب تک زندہ ہے اگر لا الہ الا اللہ رب دی
وحدانیت دے ڈنکے بجانا، لا الہ الا اللہ والی دعوت نو پھیلانا اگر جرم ہے، امیاں انشاءاللہ جرم کرتے رہاں گے، کیوں اے دعوت بابا جی آدم نبی دی دعوت، حضرات حضرت نوح علیہ السلام دی دعوت، لا الہ، ذرا ہاتھ چوک کے جواب دو، لا الہ الا اللہ، جرم ہے اے دعوت حضرت ابراہیم نبی دی رب دی وحدانیت دے ڈنکے بجانا، لا الہ الا اللہ والے پیغام نو اس کائنات اندر پھیلانا اگر جرم ہے، اے جرم حضرت ابراہیم نبی نے کیتا، حضرت موسیٰ پیغمبر نے کیتا، یوسف یعقوب نبی نے کیتا، حضرت عیسیٰ نبی نے جرم کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا، رب دی توحید دے پھریرے لہرانا، لا الہ الا اللہ والے پیغام نو اس کائنات اندر پھیلانا اگر جرم ہے، اے جرم آمینہ دے لال نے طائف دی وادی اندر پتھر کھا کے کیتا، شیب ابی طالب دی کاٹی اندر پابندیاں برداشت کر کے کیتا، لا الہ الا اللہ اگر جرم ہے، امام کائنات نے ہجرت صحبتا بیت اللہ دے اندر گند دیا ہوجریاں سراتے برداشت کی دیا، رب دی وحدانیت ڈنکے بجائے، لا الہ الا اللہ اگر جرم ہے، اے جرم ابو بکر صدیق نے کیتا، عمر بن خطاب نے کیتا، عثمان و علی حیدر نے کیتا، لا الہ الا اللہ اگر جرم ہے، حضرات رب دی توحید دے ڈنکے بجانا اگر جرم ہے، سنت بھریرے لہرانا اگر جرم ہے، سیدنا خبیب نے سولی تے چڑھ کے اے جرم کیتا، خبیب نے پپتیاں ریتاں تے لیٹ کے اگ تے کولیاں تے لیٹ کے رب دی وحدانیت دا پرچم لہرایا، ہاں اگر لا الہ الا اللہ جرم ہے، خدا دی قسم امام بخاری نے کیتا، امام مالک نے کیتا، شاہ اسماعیل شہید نے بالا کوٹ دی سرزمین تے کیتا، لا الہ الا اللہ اگر جرم ہے، توحید و سنت جھنڈے گٹنا، شرک دیا تجیاں اڑانا اگر جرم ہے، اے جرم میرے مناظر سلام حافظ عبداللہ شیخو پوری نے کیتا، شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری نے کیتا، لا الہ الا اللہ اگر جرم ہے، میرے یزدانی شہید نے بچے ذبح کرا کے کیتا، چوکاں در خنجر کھا کے کیتا، جسم نو بمباں تے دھماکے اندر چنی کرا کے کیتا، لا الہ الا اللہ اگر جرم ہے، میرے ظہیر شہید نے اپنے جسم نو بمباں تے دھماکے اندر چنی کرا کے اے جرم کیتا، لا الہ الا اللہ اگر جرم ہے، میں نو قسم رب ذوالجلال دی جب تک مرکزی جمعیت دا بچہ زندہ ہے، اہل حدیث یوتھ پرستہ بچہ زندہ ہے، علامہ پروفیسر ساجد میر دے روحانی بیٹے جب تک زندہ نے کٹنا گوارا ہے، مرنا گوارا ہے، انشاءاللہ جب تک منہ اندر زبان باقی، دل اندر دھڑکن باقی، جسم اندر خون دا قطرہ باقی، انشاءاللہ توحید و سنت جھنڈے کٹتے رہواں گے، رب دی وحدانیت ڈنکے بجاندے رہواں گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسئلہ کے حق، مسئلہ کے اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب، پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ شان مصطفیٰ، شان صحابہ، عظمت مصطفیٰ، مسئلہ کے حق اہل حدیث۔
اجے چاس نہیں آئی میرے حافظ مناظر سلام حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ موڑ کھنڈے تقریر کر رہے نعرہ بجیا آندے نے مار مار پتری اور میری مرکزی جمعیت دا نعرہ مار جاندے آپ ہمیں روٹی نہ کھوایا جے اور مار مار پتری میرے میر پروفیسر ساجد میر دا نعرہ مار جاندے آپ ہمیں کرایہ نہ دیا جے نعرہ تکبیر تیرا میر میرا میر ساجد تیرا میر میرا میر چاروں صوفوں کی زنجیر اہل حدیثوں کا ایک ہی امیر تیرا میر میرا میر نعرہ تکبیر تیرا میر میرا میر تیرا میر میرا میر اہل حدیثوں کا ایک امیر اہل حدیثوں کا ایک امیر تیرا میر میرا میر سنو مرکزی جمعیت اہل حدیث دا پیغام نوٹ کرو اہل حدیث پرستے منہج پہ غور کرو ساڈا پیغام کیا ہے ساڈی دعوت کیا ہے نوٹ کرو بزرگاں دی بے شک بچا ہے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے اماماں دی بے شک بچا ہے پر اطاعت دے لائق کو سونا مصطفیٰ ہے صلی اللہ رکھ کے بولو صلی اللہ حضرات فرمائشی دو جملے ٹائم اگے بڑا ہو گیا ہے خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکہ تے پاکستان دنیا من گئی ہے پڑوس ملیا جنہوں حضرت عثمان بنے جنت البقیع دے مہمان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے حبیب تے ظہیر سن موتی انمول حبیب تے ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کرتے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے اوہ کاموں کی سسو کاموں کی سسو کاموں کی جوار جنت البقیع ستا علامہ احسان جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا علامہ صاحب کا نعرہ تکبیر نعرہ تکبیر علماء اہل حدیث شہید ملت علامہ احسان نذیر شہید رحمت اللہ علیہ اور کاموں کی ستوں کاموں کی ستوں کاموں کی تو جوار جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران کیتا ظالمان گلشن ویران مخلص ٹر گئے عتیق ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے اللہ میری توڑی آج دی حاضری قبول فرمائے السلام علیکم اللہ تعالی